السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما، رب زدني فهما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ ساری تعریفاں
وصلی مالک العلام ذوالجلال والاکرام واسطے جو ساری کائنات کا رازق ہے، جو ساری کائنات کا خالق ہے، جس مالک نے، جس خالق نے، جس دستگیر نے، جس علی کل شیء قدیر نے مینوں اور تانوں پیدا کیتا ہے، ساریاں تعریفاں اس اللہ واسطے، درود و سلام آمینہ دلال پیکرے حسن و جمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے، جنہ جیسا اللہ پاک نے اس کائنات دے اندر نبی پیدا نہیں کیتا، اس کائنات دے اندر پیشوا، اس کائنات دے اندر مجتبی، کسے بھین دا یہو جہا بھرا نہیں، کسے بھرا دا یہو جہا بھرا نہیں، اور کسے ماں دا یہو جہا پتر نہیں جہو جہا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سبحانہ و تعالی دا بہت بڑا احسان اور اس مالک دا بہت بڑا کرم ہے کہ جس مالک نے مینوں اور تانوں جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ کے رل کے دعا کر لئیے، مالکہ سونیا میرا جمعہ پڑھانا تہاڈا احباب دا پڑھنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ سبحانہ و تعالی بڑا مہربان ہے، بڑا قدردان ہے، بڑا اپنے نال، اپنے بندے دے نال بڑی محبت کرتا ہے، بڑا پیار کرتا ہے اللہ سبحانہ و تعالی۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ، مل کے درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دو گلاں میں تانوں شروع اندر دسدا جاؤں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کا جدو نام پاک آئے، درود پڑھنا ہے، گج کے پڑھنا ہے، ساری مسجد گونج جائے۔ جدو حدیث پاک سنو سبحان اللہ ضرور کہنی، جدو قرآن پاک دی آیت سنو سبحان اللہ ضرور کیا جائے، جدو شعر سنو سبحان اللہ ضرور کیا جائے۔ انشاءاللہ سبحان اللہ تسی کہو گے میرا اللہ سونا نیکیاں بڑھا دے گا۔ سبحان اللہ، ایڈا مالک مہربان ہے۔ میں دوبارہ نام لینا ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سبحانہ و تعالی نے سونے نو کڈی عظمت والا بنایا، کڈی شان والا بنایا، کتنے مقام والا بنایا۔ میں ایک گل کرنا چاہنا، اللہ دی توفیق نال، او دے کرم نال، او دے فضل نال اللہ نے اس سونے نو ایڈی عظمت والا بنایا، ایڈی شان والا بنایا ہے۔ میں صدقے جاواں وہ سونا ایڈی عظمت والا ہے، وہ سونے دا امتی کی ایڈی عظمت والا ہوئے گا۔ سبحان اللہ، محبت دے پیار آپ دے نال جیڑی آیت مبارکہ میں شروع اندر تلاوت کی تھی، اس آیت کے اندر اللہ سبحانہ و تعالیٰ فرمانے نے اے ایمان والیو، محبت اگر کرنی ہے تے اللہ دے رسول نال کرنی، اگر پیار کرنا ہے محبت کرنی ہے اللہ تے اللہ دے رسول نال پیار کرنا ہے، محبت کرنی۔ کوئی کسی نال پیار کرتا ہے، کوئی چیئرمین نال، کوئی جنرل کونسلر نال، کوئی وزیر اعظم نال، کوئی صدر پاکستان نال، کوئی کسی امام نال، کوئی کسی خطیب نال محبت کرتا ہے جی، پیار کرتا ہے۔ میں وہ بھاگا تو صدقے جاواں، وہ نصیبے تو صدقے جاواں جڑا کہنا میں محبت کرنا تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنا وا، پیار کرنا وا۔ اور کتنے منو صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین یاد آئے جڑے محبت کرتے رہے آپ نال، پیار کرتے رہے آپ نال۔ میں صدقے جاواں میں تے انج کیا کرنا، وہ سونے نہ پیار کرتے رہے، وہ سونے نہ محبت کرتے رہے، سونے تو تن من دن قربان کرتے رہے،
عرش والا رحمان کہندا ہے تسی میرے حبیب نہ پیار کردے ہو صحابہ، تسی میرے یار نال پیار کردے ہو، ساری دنیا تواڈے نال پیار کرے گی۔ سبحان اللہ، تسی میرے حبیب نال پیار کردے ہو، آؤ اسی بھی اسی طرح محبت کریے، اسی بھی اسی طرح پیار کریے اس طرح حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کیتا ہے، اس طرح محبت کریے اس طرح حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے کیتی ہے، اس طرح محبت کریے اس طرح حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے پیار کیتا ہے، اس طرح محبت کریے اس طرح حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے محبت کیتی ہے۔ میں صدقے جاواں اسی طرح پیار کریے، اسی طرح محبت کریے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرما لے، حضرت عمر دا بیٹا اجے مسلمان نہیں ہویا، آپ علیہ السلام دے کول تشریف فرما لے، بیٹا بھی کول تشریف فرمائے، مسلمان ہو گیا بیٹا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگا ابا جان میں تو ایک گل سنانا چاہنا، جدو نبی اسلام دے نال تسی جنگ لڑ رہے سو، فلاں بستی دے اندر جنگ لڑ رہے سو، میں کافراں دی طرفوں جنگ لڑدا سا پیا، تسی میری تلوار دے اگے آئے سو، میں تانوں باپ سمجھ کے معاف کر دیتا سی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے لفظ سنیا جے راجو وال والے ہو، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے لفظ سنیا جے سارا جگ ساری کائنات سارا جہان ایک پاسے کیتا جائے اس لفظ کا مقابلہ نہیں کر سکتے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے تو منو باپ سمجھ کے معاف کر دیتا سی، کدی تو میری تلوار دے اگے ہوندا میں تینوں سونے دا کافر سمجھ کے دشمن سمجھ کے تینوں مار دینا سی، میں یہ نہیں سی سمجھنا تو میرا پتر ہے، میں یہ نہیں سی سمجھنا تو میرا پتر ہے۔ میں صدقے جاواں اتنی محبت اتنا پیار ایویں تیری رب دا قرآن کہندا، اللہ سبحانہ و تعالی نے سونے دے سینے دے قرآن نازل کیتا، اللہ سبحانہ و تعالی اعلان فرما لے نے، خالق کائنات نے فرمایا، مالک کائنات فرما لے نے، آ میرے پیر جناب محمد یار گونج نہیں پئی، گونج پا دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سونے دے سینے دے قرآن نازل ہون والا خالق کائنات نے فرمایا، مالک کائنات فرمانے نے بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا جیڑا بندہ میرے حبیب نال پیار کردا ہے میں او دے نال پیار کرنا وا، جیڑا بندہ میرے حبیب نال محبت پکی سچی کردا ہے میں عرش والا رحمان، عرش والا الہ، عرش والا حاجت روا، عرش والا مشکل کشا او دے نال پیار کرنا وا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حدیث پاک سنے آجے تو آڈا ایمان تازہ ہو جائے، رب راضی ہو جائے۔ کس طرح محبت کس طرح پیار مسجد نبی دا سین، اللہ تعالیٰ سارے مسجد نبی دی زیارت نصیب فرما، مسجد نبی دا سین میری سرکار تشریف فرما لے۔ ایک صحابی نے سونے دی انگوٹھی پائی ہے مسجد نبی دا سین، میری سرکار نے لب مبارک کھولے، آپ نے موتی رولے، آپ فرما دے نے سونا مردہ واسطے حرام ہے، مل کے کہو سونا مردہ واسطے، سونا مردہ واسطے حرام ہے۔ حدیث پاک بھی سن لو اور محبت بھی ویکھ لو صحابی دی، سونا مردہ واسطے حرام ہے۔ میری سرکار نے زبان وچوں جملے بولے سونا مردہ واسطے حرام ہے، صحابی نے سونے دی انگوٹھی اتار کے سڑ دیتی، یار تے سجن دے بیلی کہہ لگے انگوٹھی اٹھا لے، گھر دا سازو سامان لے آوی یا بیوی نو پہنا دی۔ راجو وال والے ہو، اردا گرد توڑ والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو، دھیان کرے آجے صحابی دے لفظ سنے آجے۔ صحابی کی کہندا ہے جس چیز تو میری سرکار نے منع کر دیتا ہے انہوں چکڑا کی میں تکڑا گوا
گوارا بھی نہیں کردا سبحان اللہ آئے ہائے ہائے انہوں چکنا کی میں تکنا گوارا بھی نہیں کردا میں صدقے جاواں میں قربان جاواں اے محبت جے اے پیار جے اللہ سارے سارے دا سونے نا پیار تے محبت پا پکی سچی محبت کریا کرو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم اللہ سبحانہ و تعالی کتنا مہربان اور میں اللہ کو دعا ایک کرنا شروع اندر اللہ کو ایک دعا کرنا اللہ سونے آج توفیق دے دے میں قرآن راجو وال دے اندر رج کے پڑھ کے جاواں اے قرآن سن کے سبحان اللہ کہنے سارے تڑپ جان قرآن پاک انشاءاللہ اللہ دی توفیق نال میں سنا کے جانا خالق سونا کتنا مہربان اور مالک سونا کی دار قدردان اور کتنی محبت تے پیار کرنے والا جڑا بندہ پاک پیغمبر علیہ السلام دے نال محبت کردا ہے پیار کردا ہے جے چاہندے ہو خواب دے اندر سانو سونے دا دیدار نصیب ہو جائے اللہ سانو سارے خواب دے اندر سونے دی زیارت نصیب فرمائے اہل دل نے بڑی پیاری گل کی تھی بڑی پیاری بات کی تھی جے کرنا دیدار مدینے والے دا بڑھ جاتا بے ادار مدینے والے دا اچھی بولو جے کرنا دیدار مدینے والے دا بڑھ جاتا بے ادار مدینے والے دا اے نمازا حاجی عمر بندے آکے سکارے اور جے نہیں دل وچ پیار مدینے والے دا بڑھ جاتا بے ادار مدینے والے دا امیر غریب تے دھیان کرے آج امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بڑھ جاتا بے ادار مدینے والے دا اور اگلی جڑی گل کر لگا تڑپ جایا جے پروانے ہو تڑپ جایا تو جو فرمایا جے دھیان کریا جڑا اس دا دل یارو لگدا نہیں پھر کدرے بھی تکے اج اس گھر بار مدینے والے دا بڑھ جاتا بے ادار مدینے والے دا سونے دے نال پیار کر لو آپ دے نال محبت کر لو کیڑا مصطفیٰ احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دھیان کرے حضرت کو جو فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت آلہ ہے آپ دی شان آلہ ہے آپ دا مقام آلہ ہے آپ دا مرتبہ آلہ ہے میں کدی گل کر رہا ہوں اپنے پیر دی گل کر رہا ہوں ایویں تے نہیں سونے دے بارے رب دا قرآن کہہ رہا خالق کائنات نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ایویں تیری رب دا قرآن کہہ رہا تڑپ جائے جے قرآن دیو ایویں تیری رب دا قرآن کہہ رہا خالق کائنات فرما دے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فرمایا سوڑیو جب تک دنیا رہے گی تو آڈا ذکر کر دی رہے گی سبحان اللہ جب تک دنیا رہے گی تو آڈا ذکر کر دی رہے گی سوڑیو تو آڈے نہ پیار کر دی رہے گی تو آڈے نال محبت کر دے رہیں گے پیار کر دے رہیں گے محبت کر دے رہیں گے حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ میں صدقے تے قربان جاواں
حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ نے نا حضرت زید دا آپ نو تحفہ دیتا کو سانو تحفہ دینا ہے، مولانا صاحب ساڑھے کولو گھڑی لے لو، مولانا صاحب ساڑھے کولو ٹوپی لے لو، مولانا صاحب ساڑھے کولو سوٹ لے لو، مولانا صاحب ساڑھے کولو جیکٹ لے لو، کوٹ لے لو، مولانا صاحب انگوٹھی ساڑھے کولو لے لو۔ میں صدقے جاواں حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ نے آپ نو تحفہ دیتا تے زید دا تحفہ دیتا، سبحان اللہ، تحفہ دیتا سونے ہو یہ تہاڈی خدمت کرے گا، تہاڈی تابعداری کرے گا، تہاڈی خدمت کرے گا۔ حضرت زید رضی اللہ تعالی عنہ خدمت کرن لگ پے، آپ دی تابعداری کرن لگ پے، آپ دا محبت کرن لگ پے، آپ دا پیار کرن لگ پے۔ گھر دے وچوں گواچے منڈیاں دے وچوں وکدیاں وکاندے حضرت خدیجہ نے خرید لیا رضی اللہ تعالی عنہ۔ میں صدقے جاواں آپ دی خدمت تے آپ دی تابعداری مسجد نبوی دے اندر کرن لگ پے۔ گھر والیاں نو پتہ لگا ایک مدینے اندر محمد نامی بندہ رہندا صلی اللہ علیہ وآلہ وسلم، انہاں دے کول تہاڈا زید پتر ہے، جاؤ جا کے لے آؤ۔ میں صدقے جاواں حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ خدمت کر دینے پہ، آپ دی تابعداری کر دینے پہ، آپ دے نال محبت دے پیار کر دے رہے۔ کیڑا سونا مصطفیٰ جی دے بارے میں اعلان کرنا چاہنا، سرکار جیا سونا نہ آیا نہ نہ رب نے بڑھایا ہے، نہ رب نے بڑھانا ہے۔ اچھی بولو پھر کہو، سرکار جیا سونا نہ آیا نہ اوڑا ہے، نہ رب نے رب نے نہ رب نے رب نے نہ رب نے بڑھایا ہے، نہ رب نے بڑھانا ہے۔ انگلی رب دی سو رب دی او چن پھل کی آقا دا کھلونا ہے۔ میں آپ تے ماڑا میں آپ تے کو جہاں نسبت نو میری ویکھو، جیدے وال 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 جیدے وال ہے میری نسبت، فلکان دا پروڑا ہے۔ کیڑا مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ذرا تڑپ جایا جی حدیث پاک سن کے حضرت زید رضی اللہ تعالی عنہ نا آپ دی خدمت کر دے پے، آپ دی تابعداری کر رہے ہیں۔ گھر والے نو پتہ لگا باپ آ گیا، تایا آ گیا، چاچا آ گیا، تینے رشتے بڑے عظیم نے، تینے رشتے محبت دے پیار کرنے والے نے۔ باپ والا رشتہ بھی بڑا عظیم ہے، چاچے والا بھی، تائے والا بھی۔ میں صدقے جاواں مسجد نبوی دے اندر آ گئے، آ کے نا میری سرکار علیہ السلام نو ملے، آپ دے کول بیٹھے اور کہنے لگے تہاڈے کول ساڈا زید پتر ہے۔ حضرت زید نو آپ نے بلایا، زید اور آ گل سن۔ حضرت زید نو بلایا، زید انہاں نو پہچاننا ہے کون نے؟ حضرت زید کہی دے رہے اے میرا تایا ہے، میرا چاچا ہے، میرے ابا جان نے، میں تیناں نو پہچاننا وا۔ آپ فرماندے نے زید اے تینوں لین واسطے آئے نے، جا انہاں نال واپس چلا جا۔ اے نہیں آکھیا حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے خریدیا ہے، تسی لین واسطے آ گئے، اساں خریدیا تسی لین واسطے آ گئے۔ آپ نے فرمایا انہاں نو پہچاننا ہے، جا انہاں دے نال چلا جا۔ میں صدقے جاواں باپ کہنے لگا زید پتر سانو پہچان اسی کون؟ حضرت زید کہندے نے میں پہچان لیا ہے۔ میں صدقے جاواں قربان جاواں، باپ کہنے لگا ماں تیری نے رو رو کے اکھاں دی بنائی لے لئی ہے۔ ماں نو تے اپنے پتر نال بڑا پیار ہوندا ہے۔ اللہ سونیا جنہاں دی ماواں زندہ نے، اللہ انہوں دیر تک زندہ رکھ، جنہاں دے والدین فوت ہو گئے اللہ انہوں قبراں نو جنت دی کیاری بنا۔ میں صدقے جاواں باپ کہنے لگا حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ، زید پتر چل گھر چلیے، تیری ماں نے رو رو کے اکھاں دی بنائی لے لئی ہے، تیری ماں نے رو رو کے اکھاں دی بنائی لے لئی ہے۔ اوے ہوئی کہیں دی ہے میرا زید پتر آ گیا ہے، کوئی دروازے نو دستک دیندا ہے، اے ہوئی کہیں دی ہے میرا زید پتر آ گیا ہے۔ راجو وال والے ہو تڑپ جایا جو
جملے سن کے حدیث پاک دے تڑپ جایا جے. حضرت سید کہہ لگے ابا جان جا کے میری امی جی نو میرا سلام دے آجے اور میرا پیغام دے آجے, میں بالکل ٹھیک ہاں, بالکل خیریت دے نال ایک اور پیغام دے آجے. تیرے ورگیاں کروڑ ارب خرب ماوا ہوڑ, میں سونے دی جتی تو قربان کر دیا, میں سونے دا ساتھ کدی بھی نہیں چھڑ سکتا. میں سونے نہ پیار کدی بھی نہیں چھڑ سکتا, محبت کدی بھی نہیں چھڑ سکتا. باپ کہنے لگا چل پتر چلیے. کہنے لگے زید رضی اللہ تعالیٰ عنہ کہنے لے باپ میں تیرے نہ بڑا پیار کرنا, بڑی محبت کرنا وا, لیکن تیرے ورگے اربا خربا باپ ہون میں سونے تو قربان کر دیا, میں سونے دی محبت کدی نہیں چھڑ سکتا, سونے دا پیار کدی بھی نہیں چھڑ سکتا. ایویں تیری رب دا قرآن کہہ رہے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. کیڑا پھل رب نے عطا فرمایا ہے سانو, اسی کدے امتیاں جدا نامی ہے محمد. یار درود پڑھیا کرو, درود بھی محبت ہے, ایک درود پڑھنا بھی محبت ہے. محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حدیث پاک سن لو تو اڈا ایمان تازہ ہو جائے, رب راضی ہو جائے. تو جو فرمایا جائے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما نے مسجد نبی دے اندر, اللہ تعالیٰ سارے نو مسجد نبی دی زیارت نصیب فرما دے. اللہ سوڑیا سانو سارے نو مکے مدینے دی حاضری نصیب فرما دے. میرا دل کردا ہے تانوں مکے مدینے دے بارے شعر سناواں, تہاڈا ایمان تازہ ہو جائے, تسی راضی ہو جاؤ, تسی خوش ہو جاؤ, تسی اچھی سبحان اللہ کہو شعر سن کے. جدے دل دے اندر تڑپ ہوئے گی مکے مدینے دی, وہ شعر سن کے اچھی سبحان اللہ کہے گا. گلی ہوندی مدینے دی تورن داتا مزا اچھی بولو, اور انی سبحان اللہ نہ تسا لاہور نہیں لگنا, اچھی بولو. گلی ہوندی مدینے دی تڑپ جایا جے, گلی ہوندی مدینے دی ٹورن داتا مزا آوندا, اے باغوں دے داتا مزا آوندا. موت کولو میں نہیں ڈردا, موت ایک دل تے آنی ہے, قبر ہووے بکی اندر مرن داتا مزا. اور شیر پاکستان میرے چاچو جان میری جد جان حضرت مولانا منظور احمد صاحب, دعا کرو اللہ پاک انہوں دی زندگی دراز فرمائے, اللہ پاک انہوں نے صحت والی ایمان والی اللہ زندگی عطا فرمائے. انہوں نے دو شیر کے آپ بنا دیتے, انہوں دا خادم, انہوں دا نوکر, انہوں دا پیغام تو آنے تک پہنچانا چاہتا ہے. دو شیر انہوں نے آپ بنا دیتے. لوگ چڑھ دینے مری دے پہاڑاتے, لوگ چڑھ دینے مری دے پہاڑاتے, نالے چڑھ دینے اچھیاں مناراتے. میں اسے ایک گل کرنا چاہنا, جمبر تو آڈے قریب ہے, لوگ چڑھ دینے جمبر دے پہاڑاتے, نالے چڑھ دینے اچھیاں مناراتے. سیڑھی ہووے بیت اللہ دی, اچھی بولو, سیڑھی ہووے بیت اللہ دی چڑھن داتا مزا آوندا. اور اگلے شعر سنے آج, لوگ اڑ دینے اپنی ذاتاں تے, نالے اڑ دینے اپنی باتاں تے, اڑے
आ कर हक दे उत्ते, अरे आ कर सच दे उत्ते, अड़न दाता मजा आउंदा। ओए प्यार आप दे नाल करो, मोहब्बत आप दे नाल करो, इतना प्यार आप नाल करो, इतनी मोहब्बत करो कि रब राजी हो जाए। दरूद पढ़ो फिर भी मोहब्बत है, प्यार करो फिर भी मोहब्बत है, फजर पढ़ो फिर भी मोहब्बत है, जोर पढ़ो फिर भी मोहब्बत है, असर पढ़ो फिर भी मोहब्बत है, मगरिब पढ़ो फिर भी मोहब्बत है, इशा पढ़ो फिर भी आपना मोहब्बत है, तहज्जुद पढ़ो फिर भी आपना मोहब्बत है। मैं सदके जावा दुआ करो ते फिर भी आप नाल मोहब्बत है। सुभान अल्लाह। दुआ करो फिर भी आप दे नाल मोहब्बत है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमा ले। एक सहाबी आ गया, आके क्या लगा, सोहणियो मैं तीन टाइम दुआ करना, एक टाइम दरूद पढ़ना। मेरी सरकार ने फरमाया दरूद ज्यादा कर। कहने लगा सोहणियो हुण मैं दो टाइम दुआ करांगा, दो टाइम दरूद पढ़ांगा। मेरी सरकार ने फरमाया दरूद ज्यादा कर। कहने लगा सोहणियो हुण तीन टाइम दरूद पढ़ांगा, एक टाइम दुआ करांगा। मेरी सरकार ने फरमाया दरूद ज्यादा कर। कहंदा सोहणियो हुण मैं तुहाडे ते दरूद ही पढ़दा रहां। की पढ़ता रहांगा? मुहम्मद। अजे तुहानू समझ नहीं आई तो मैं तुहानू इंज समझा दिया, सारे पढ़ो दरूद रसूल उते। रब ने पढ़न दा हुक्म सुना दिता, ओनू पता सी कईयां ने नहीं पढ़ना, ताइयों विच नमाज दे पा दिता। ओनू पता सी कईयां ने नहीं पढ़ना, ताइयों विच नमाज दे पा दिता। ते अगली गल सुनिया जी, आप पढ़े, सुभान अल्लाह, आप पढ़े फरिश्ते भी पढ़न सारे, आप पढ़े फरिश्ते भी पढ़न सारे, ते सानू पढ़न दा हुक्म सुना दिता। राजो वाल वालियो सारे खुश हो जाओ, सानू सोने दा उम्मती बना दिता। अहमद मुस्तफ़ा मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम। मैं सदके ते कुर्बान जावा, मोहब्बत आप नाल करो, आप तो तन कुर्बान करो। हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु कौन कहंदा आप सहाबा ना प्यार नहीं करते, आप सहाबा ना मोहब्बत करते, सहाबा आप ना मोहब्बत करते। मैं सदके ते कुर्बान जावा, हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु गली दे विचों गुजर होया, रोई जा रहे। आपने फरमाया उस्मान प्यारिया रोन दी वजह की है? हजरत उस्मान कहंदे ने रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे ने सोहणियो मेरियां दोवें बीवियां तुहाडियां दोवें बेटियां रब नूं प्यारियां हो गईयां ने। हुण मैनूं ये नहीं किसे कहना सोने दा जवाई जा रहा है, सोने दा धमाल जा रहा है, हुण मैनूं किसे ये नहीं कहना। मेरी सरकार ने मोहब्बत दी अखीर कर छड़ी, मेरी सरकार ने ला मुबारक खोले, आपने मोती रोले। आप फरमाते ने उस्मान प्यारिया मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम मेरियां कदी 40 धीयां भी हुंदियां मैं एक एक करके तेरे निकाह दर दे देगा। इतनी मोहब्बत, इतना प्यार। जेड़े सहाबा दे गुस्ताख ने, सहाबा दे बारे बकवास करते ने, सहाबा नूं बुरा कहते ने, आ साडे करीब ते आ तेनू पता लग जाए सहाबा कितनी मोहब्बत करने वाले, और साडे नेड़े थे आ असी तेनू समझाइए आप सहाबा ना कितना प्यार, सहाबा ना कितनी मोहब्बत करने वाले, और सहाबा अपना प्यार करने वाले। तन मन वारा जिसने देखा चेहरा कमली वाले का, जिन्हें आपकी ज़ियारत की थी उन्हें हर चीज़ कुर्बान कर दी थी, मोहब्बत के अंदर आके हर चीज़ कुर्बान कर दी थी। तन मन वारा जिसने देखा चेहरा
کملی والے کا. سلفی صاحب دھیان کریا جے. تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا. اے اللہ ہم کو، اے اللہ ہم کو خواب میں دکھا دے جلوہ کملی والے کا. امبر سے بہتر قطرے، امبر سے بہتر قطرے جو گرتے تھے پیشانی سے. امبر سے بہتر قطرے جو گرتے تھے پیشانی سے. کتنا اعلیٰ تڑپ جایا یہ، کتنا اعلیٰ خوشبو والا پسینہ کملی والے کا. پھر بولو یار اچھی کہو سبحان اللہ. کتنا اعلیٰ تواڈے اندر بڑی تڑپ ہے، بڑی محبت ہے، بڑا پیار ہے. اللہ تواڈے سارے دیاں زندگیاں دراز فرمائے. کتنا اعلیٰ خوشبو والا پسینہ کملی والے کا. قبر میں جب پوچھیں گے فرشتے اپنا تعارف پیش کرو. قبر میں جب پوچھیں گے فرشتے اپنا تعارف پیش کرو. کہہ دوں گا کہ میں تو ہوں بس کملی والے کا. اور لوکانا پیار نہ کریا کرو، لوکانا محبت نہ کریا کرو، کملی والے نال پیار کرو. آؤ ساری کائنات دے سردار نال پیار کرو، ساری کائنات دے مصطفیٰ علیہ السلام نال پیار کرو. سانو اللہ نے خدا امتی بنایا ہے، جن زبان رب نے بڑی اعلیٰ بنائی ہے. قرآن پاک دیا ایتا سنو توڑا ایمان دادا ہو جائے. وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. سنو قرآن پاک خالق کائنات نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. اور کتنے شیخ القرآن یاد آئے نہ کہنا اور تسا پہ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا امانی. اور جتنے نیوی پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی. اور جنہوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی. آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلاماں دی. شیخ القرآن نے تڑپ جانا اللہ پاک انہاں دی قبر نور نہ منور فرمائے. اور کتھے قاری عبدالحفیظ فیصلہ آبادی رحمت اللہ علیہ یاد آئے، کتھے قاری صاحب یاد آئے. اللہ پاک انہاں دی قبر نو ٹھنڈیا کر دے، اللہ جنت درجات بلند فرما دے. قاری صاحب نے قرآن پڑھنا میرا دل کردہ میں قاری صاحب دی طرز دے اندر تو انہوں قرآن سنا دے. اور میرا یقین ہے کہ تسی تڑپ جاؤ گے قرآن پاک دیا ایتاں سن کے، تسی تڑپ جاؤ گے. ذرا دھیان کرے آجے قاری صاحب نے قرآن پڑھنا نون والقلم وما یسطرون. اچھی بولو نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون. کروڑ تلہا اور ایک قاری صاحب نہیں سن بڑھ دے. اللہ پاک انہاں دی قبر نو نور نہ منور فرمائے. میں صدقے جاواں قربان جاواں صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین محبت کس طرح کا تھکتے نہیں گئے.
आकते नहीं गया। अल्लाह सुबहानहू व तआला तुहाडे सारे वालियां जिंदगियां दराज फरमाए। पहली दफा रब ने मौका दिता है तुहाडे कोल आउण दा, लेकिन तुहाडी जुरत बहादुरी तो सदके जावां, तुहाडी मोहब्बत ते प्यार तो सदके जावां, कुर्बान जावां। इतनी मोहब्बत कर दे, इतना प्यार कर दे हो। अल्लाह सुबहानहू व तआला कितना मेहरबान है, खालिक कितना कदरदान है, मालिक कितनी मोहब्बत ते प्यार करने वाला है। मैं सदके ते कुर्बान जावा। मियां बाकर रहमतुल्लाह अलैह अल्लाह को ना दुआ कर देने असर दी नमाज पढ़ के, असर दी नमाज पढ़ी मियां बाकर रहमतुल्लाह अलैह ने ते की कह रहे ने, अल्लाह मैं तेरे ते राजी। की कह रहे ने, अल्लाह मैं तेरे ते, अल्लाह मैं तेरे ते राजी। मुहब्बत सी ना आप ना, यकीन सी आप दियां हदीसां सुनियां सन कि अल्लाह सोना जो राजी हो जाए माफ कर दे, मालिक सोना माफ कर देता है। अल्लाह मैं तेरे ते राजी, सारी कायनात दा बादशाह मैं तेरे ते राजी, सारी कायनात दा शहंशाह मैं तेरे ते राजी। मगरब दी नमाज का टाइम होया, एक बंदा आ गया, आगे कह लगा मियाँ साहब यो ही कह रहे हो, अल्लाह मैं तेरे ते राजी, औलाद मंगो, सेहत मंगो, कारोबार मंगो, पैसा मंगो। मियाँ साहब दे लफ्ज़ सुनना राजोवाल वाले हो। मियाँ साहब कहते रहे मैं मुहब्बत करना सोने नाल भी रब नाल भी प्यार करना वा। मैं इस वजह तो कह रहा अल्लाह मैं तेरे ते राजी, अल्लाह मैं तेरे ते राजी। असर तो लैके मगरब तक मैं ये हुई लफ्ज़ कह रहा अल्लाह मैं तेरे ते राजी। उस मालिक ने मैनू एक बारी कह दिता जा मियां जमीन ते मैं तेरे ते राजी ते मेरा काम बढ़ जाएगा। जा मियां जमीन ते मैं तेरे ते राजी, मेरा काम बन जाएगा। आओ मोहब्बत करो उस मालिक नाल, उस पाक पैगंबर अलैहिस्सलाम दे नाल प्यार करो, ओदे नाल मोहब्बत करो। कितना मेहरबान अल्लाह है, कितना कदरदान अल्लाह है। मैं सदके जावा और कितना सोना मुस्तफा रब ने अता फरमाया है। इंशाअल्लाह साडी सोने ने कल क़यामत वाले दिन सिफारिश करनी है। इंशाअल्लाह इंशाअल्लाह सिफारिश करनी है। इतने मुझे कोई गल होर याद आ गई, मैं तुहानू सुनाना चाहना। रब ने करम दी छां करनी है, फिर बोलो रब ने करम दी, रब ने करम दी, रब ने करम दी। मैं तो मेरा टुचू लाना वा, तरद तुरद लेंदी कोई नहीं, लेकिन मैं करोड़ होवा ना एक मौलाना मंजूर चाचू जान नहीं बनते। मैं तो उन्होंने खादम ते नौकर हाँ। रब ने करम दी छां करनी है, सोहने ने जदों हाँ करनी है। उम्मत मेरी बख्शो सारी, उम्मत मेरी बख्शो सारी। अल्लाह जी उम्मत मेरी बख्शो सारी, अगली गल मैं ता करनी है, अगली गल मैं ता करनी है। और अगे तो फरमाए सजदे विचों सर चुक ले प्यारा, सजदे विचों सर चुक ले सोना, असा कोई तेनू ना करनी है। अल्लाह कह सोने सजदे चो सिर चुक लो, उम्मती तुहाडे नाल मुहब्बत करदा रहा, मैनू माफ कर दिता, मैं सदके जावा मैनू माफ कर दिता है। अगे मैं अल्लाह की तौफीक नाल चाचू जान दियां दुआवां नाल, मापियां दियां दुआवां नाल एक शेर आप बना दिता। मोहब्बत जेड़ा, सारे जुमे का खुलासा, मोहब्बत जेड़ा सोने नाल करदा, प्यार जेड़ा आका नाल करदा, मोहब्बत जेड़ा सोने नाल करदा। अल्लाह जी कहणगे सोनियो मोहब्बत जेड़ा तुहाडे नाल करदा, प्यार जेड़ा तुहाडे नाल करदा, अज जन्नत उस दे ना करनी है, अज जन्नत उस दे ना करनी है। रब ने करम दी छां करनी है, सोहणे ने जदों हाँ करनी है। एक वडेरी
کر دی رب کو دعا پی کر دی اللہ سونیا مینوں پتر عطا دے مینوں پتر عطا دے محبت ویکھیا مینوں پتر عطا دے مینوں پتر دے دے تیاں پتر دین والا کون اولاد دین والا کون ہے صحت دین والا کون ہے ہر چیز عطان والا کون ہے اللہ اللہ سونے مینوں پتر دے دے اللہ سونے مینوں پتر دے دے نال دعا کی تھی اللہ سونے مینوں پتر دے دے مینوں حافظ حدیث بناواں گی تیرے سونے دی حدیث دا حافظ بناواں اللہ مینوں پتر دے دے اللہ نے نا دعا قبول فرما لی کون کہندا ساڈا رب نہیں سندا رب دے سنن والا او دے قریب تے آؤ او دے نیڑے تے آؤ او دے قریب تے آؤ میں صدقے آؤ دعا کی تھی رب نے پتر عطا کر دیتا تے پتر بھی نبینا دیتا نبینا پتر دیتا تے دعا کی سی اللہ سونیا میں انہوں حافظ حدیث بنانا چاہنی تیرے سونے دی حدیث دا حافظ بنانا چاہنی رب نے دعا قبول فرمائی اللہ نے دعا قبول فرمائی اللہ سونے نے 17 سال دی عمر 70,000 حدیثاں دا حافظ بنا دیتا سونے نال پیار سی سونے نال محبت سی سونے نال افر سی اسان دل وچ کدے نال پیار ہے سن اسان دل وچ ایک نو وسالیا سونا پیر اساں مدنی بنا لیا اچھی بولو یار بول دے نہیں پھر کہو سبحان اللہ اسان دل وچ ایک نو وسالیا سونا پیر اساں مدنی بنا لیا او تو کی جانے آقا دی کنی اچھی شان اچھی بولو تھوڑے تھوڑے منہ ہور کھولو تو کی جانے تو کی جانے تو کی جانے آقا دی کنی اچھی شان جنہ دی شان وچ بولدا قرآن سونے نو اللہ نے فلکاں تے بلا لیا سونا پیر عظمت نہیں بنا لیا سونا مکھڑا تے زلفان کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں دوستا او بیلیا توحید دیاں مجلساں سجایا کر دن راتی سونے تے درود پہنچایا کر او صدا رہن گیا او صدا رہن گیا گھر وچ خوشحالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں اس پیر دا تذکرہ ہو رہا ہے جی شان سب نالوں اونچی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں صدقے تے قربان جاؤں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین سونے نہ پیار کر دے رہا ہے سونے نہ محبت کر دے رہا اور منو ایک گل اور یاد آ گئی ختم نبوت دی واری آئی رب نے سونے نے سر تے تاج ختم نبوت دا پہنایا ماں کانا سنو ذرا قرآن پاک ماں کانا محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وقال اللہ بكل شيء علیم ختم نبوت دا تاج اپنے سونے نے سر تے پہنایا ہے ختم نبوت دا سالار آیا اچھی بولو کیڑا مصطفیٰ کیڑا پیر ہے کیڑا رہبر ہے جنہیں بارے رب العالمین فرماتے ہیں سونے ہو میں تہاڈی ذات بھی آخری بنائی تہاڈی بات بھی آخری بنائی اور اگے توجہ فرمایا جے رب دا قرآن کہہ رہے ہیں الیوم اکملت لکم دینکم
اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا سونےو میں دین بھی تواڈے تے مکمل کر دیتا ہے اور دین بھی آخری بنایا ہے، نبی بھی آخری بنایا ہے۔ سونے تو بعد کوئی نبی آ سکتا؟ بولو گج کے، سونے تو بعد کوئی نبی آ سکتا؟ مرزا نے چوڑا ماردا پھردا میں نبی ہاں میں نبی ہاں، جا اسی تینوں نبی نہیں مندے، اسی تے اونوں نبی مننے آ جدے پسینے وچوں بھی خوشبو آندی، اسی تے انہوں پیر من لے آ، اسی تے انہوں رہبر من لے آ، ساڑا پیار تے او دے نال ہے، ساڑی محبت تے او دے نال ہے، اسی پیار او دے نہ کر دیا رہنا ہے، انشاءاللہ محبت او دے نہ کر دیا رہنا ہے۔ اور جیڑا نبی ہون دا دعویٰ کردا ہے اسی انشاءاللہ چھتر مار دیا رہنا ہے انشاءاللہ۔ کہو انشاءاللہ، پھر کہو انشاءاللہ۔ جیڑے مردے دے حمیتی نے اسا انشاءاللہ او نال بھی چھتر مارنے نے انشاءاللہ۔ انشاءاللہ اللہ دی توفیق دے نال، او دے خاص کرم دے نال، او دے فضل دے نال، مصطفیٰ علیہ السلام دی عظمت شان رب نے کتنی اعلیٰ بڑھائی، مقام کتنا رب نے اعلیٰ بڑھایا ہے۔ گلشن رسالت میں ایک پھول ایسا آیا ہے، عبداللہ کا بیٹا ہے، آمنہ کا جایا ہے۔ گالیاں گالیاں دن رات جس نے دی، گلا صبح و شام کیا، اس کو بھی میرے آقا نے، اس کو بھی میرے مدنی نے سینے سے لگایا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت کتنی اعلیٰ، شان کتنا اعلیٰ ہے، اور رب نے کتنا سونا سونے نو بنایا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے آپ نے چار پائی تے لیٹے رہے، 14ویں دا 94 چمکاں پیا ماردا ہے تے ساری کائنات دے سردار دا چہرہ بھی چمکاں پیا ماردا ہے، 14ویں دا 94 چمکاں پیا ماردا ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دی بات دا کسی نے بڑا پیارا ترجمہ کیتا، روایت کریندا سی جابر سہارا، روایت کریندا سی جابر سہارا، میں ایک رات ڈٹھا محمد پیارا صلی اللہ علیہ وآلہ وسلم، روایت کریندا سی جابر سہارا، میں ایک رات ڈٹھا محمد پیارا صلی اللہ علیہ وآلہ وسلم، چلو 14ویں سی تے کوئی ستارہ، چلو 14ویں سی تے کوئی ستارہ، میں دوہانو ویکھا دوبارہ اللہ دی قسم چن مدہم دی سے یار محمد دا چہرہ سونا نظر آیا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ صحابہ نے پیار کی تھا آپ نال، آپ دے نال محبت کی تھی، میں صدقے نہ صحابہ نے محبت کی تھی، احمد تیری رب دا قرآن کہہ رہا، خالق کائنات نے صحابہ دے بارے ارشاد فرمایا، اللہ سبحانہ و تعالیٰ فرمانے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا صحابہ نے پیار آپ دنال کی تاخری گل کر کے میں اپنی بات کو ختم کرا۔ صحابہ کڈی عظمت والے کڈی شان والے، صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اچھی بولو، اور تہاڈی جان چھٹن لگی ہے پھر بولو۔ واقعی تسی آنے اور بس کر دی، اور بس کر دی تو جو فرمایا صحابہ دیتیاں نے جانا، حضرت منیر علیہ السلام دے یار آپ دے حبدار، صحابہ دیتیاں نے جانا، محبت دے اندر آگے صحابہ دیتیاں نے جانا، نالے مال دیتے نے،
ताइयो रब ने भी रुतबे कमाल दिते ने, ताइयो रब ने भी रुतबे कमाल दिते ने। हबशी नू वेख लो, हबशी नू वेख लो, जरा भी नहीं डोलिया, कोलिया ते लेट के ओ हौली नहीं जे बोलिया। किन्ने सानू कैसे सानू किन्ने किन्ने कैसे कैसे हौसले बिलाल दिते ने, ताइयो रब ने भी रुतबे कमाल दिते ने। एक होर हदीस पाक मैनूं याद आ गई, तुहानूं सुना के याद जावां तुहाडे कोलों, फिर किसी दिन इंशाअल्लाह हाज़िर खिदमत हो जावांगे। जदों सदोगे असीं इंशाअल्लाह आ जावांगे अल्लाह दी तौफीक दे नाल, रब दे करम नाल, ओहदे फजल नाल। ध्यान करिया जे हज़रत बिलाल सब को रज़ी अल्लाह ताला, कहो यार रज़ी अल्लाह ताला, रज़ी अल्लाह ताला अन्हो। हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला अन्हो आप दी वफात तो बाद ना मदीना छड़ के मक्के अंदर चले गए। आप दी वफात तो बाद मदीना छड़ के मक्के अंदर चले गए। हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला अन्हो आप दा ना रात नूं ख्वाब दे अंदर दीदार नसीब हो गया। आप फरमाते ने बिलाल मेरी वफात तो बाद मदीने ही छड़ के आ गया है, जा बिलाल वापस मदीने चला जा। मुहब्बत वेखिया हज़रत बिलाल ने फजर दी नमाज पढ़ी, बिस्तर गोल किया तो मदीने वाल रवाना हो गया। सुबहान, मदीने वाल रवाना हो गया। जोर दी नमाज का टाइम हो गया, मस्जिद नबी के अंदर आ गया। अल्लाह सानू सारे मस्जिद नबी की ज़ियारत नसीब फरमाए। मस्जिद नबी के अंदर आ गए, जोर दी नमाज का टाइम हो गया, रोला पै गया मदीने अंदर। नबी इस्लाम के दौर का बांगा आ गया, आप दे दौर का बांगा आ गया, बाबा बिलाल आ गया। हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला अन्हु मस्जिद नबी के अंदर गए। सहाबा इकराम कह लगे बिलाल सोने नबी के दौर की अज़ान ही सुना दे, बिलाल सोने नबी के दौर की अज़ान ही सुना दे। हज़रत बिलाल के लफ्ज़ सुनना राजोवाल वाले और ध्यान करे। हज़रत बिलाल कह लगे मेरे अंदर हिम्मत नहीं मैं हुण अज़ान दे सका, मेरे अंदर हिम्मत नहीं मैं अज़ान पढ़ सका। जो मैं अज़ान देंदा सा, जो मैं कहंदा सा ना अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम, आप मेरे सामने बैठे होंदे सन, मैं आप दी ज़ियारत करदा सा, आप मेरे चेहरे वाल वेंदे सन, मैं आप दे चेहरे वाल वेंदा। मेरे अंदर हिम्मत नहीं मैं हुण अज़ान देआं। मैं सदके जावा, इधरों हसन आ गया तो हुसैन आ गया रज़ी अल्लाह ताला, रज़ी अल्लाह ताला अन्हो। हसन तो हुसैन रज़ी अल्लाह ताला अन्हो आ गए, रोला पा दिता बाबा बिलाल आ गया, बाबा बिलाल आ गया। हज़रत हसन हज़रत हुसैन रज़ी अल्लाह ताला अन्हो कहते रहे बाबा बिलाल सानू साडे नाने दे दौर दी अज़ान ही सुना दे। कैसा मंजर होएगा जो हज़रत हसन ते हज़रत हुसैन कह रहे होंगे रज़ी अल्लाह ताला अन्हो, जन्नत दे नौजवानों दे सरदार कह रहे होंगे बिलाल बाबा बिलाल सानू साडे नाने दे दौर दी अज़ान सुना दे। की कफियत होगी हज़रत बिलाल दी, जुमले सुनया जे, तड़प जाया जे। हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला अन्हु ने किसी सहाबी दी नहीं मनी। हज़रत बिलाल कह लगे तुहाडी ते कदी सोने मुस्तफा ने नहीं सी मोड़ी, मैं गुलाम किस तरह मोड़ सकना। तुहाडी ते कदी सोने मुस्तफा ने नहीं सी मोड़ी, मैं गुलाम किस तरह मोड़ सकना वा। तां ही ते अहले दिल ने बड़ी प्यारी गल की थी, हसनैन दे नाले नाल जिन्हां पक्कियां लाइयां ने। फिर बोलो जाली जाली वारी उची बोलो, हसनैन दे नाले नाल जिन्हां पक्कियां लाइयां ने, सोहरब दी जग अंदर उन्हां इज्जतां पाइयां ने। मक्के दी अदाइयां दे हिस्से विच नहीं आईया, मक्के दी अदाइयां दे हिस्से विच नहीं आईया। जुदाई हलीमा ने लोको अज़मत पाइया ने, सोने दिया जुल्फा दी मक्की दिया मदनी दिया, सोने दिया जुल्फा दी की सिफत बयान करा। खुद रब सच्चे लोको जिनिया कसमां चाहिया ने,
اگے شیر اللہ دی توفیق نال سلفی صاحب میں آپ بنا دی تو استاد محترم تشریف فرما نے توجہ فرمایا جے میں ماں باپ دیا دعاواں دے نال اگے شیر آپ بنا دی تے تڑپ جایا جے صدیق بھی جنتی ہے لوگ عمر بھی جنتی ہے تڑپ جاؤ اچھی بولو اجے مزہ نہیں آیا پھر کہو صدیق بھی جنتی ہے لوگ عمر بھی جنتی ہے عثمان بھی جنتی ہے حیدر بھی جنتی ہے طلحہ تے زبیر ویکھو کیویں جانا لٹائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے اللہ جی سنیا سنایا ہے میرے سمیت تانوں سارے لوگ تے عمل کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین